غوث اعظم شیخ سیدی عبدالقادر جیلانی الحسنی والحسینی بغدادی رضی اللہ تعالی عنہ آپ دے نال اس ماہ مقدس دی نسبت خاص ہے، چونکہ آپ دے مبارک آستانے تے اس مہینے دے اندر آپ دا سالانہ عرس مبارک بڑی عقیدت و محبت دے نال منایا جاندہ ہے۔ سرکار غوث الورا شہنشاہ بغداد جنہ غلامہ تے نظر ولایت فرماندے نے، جنہ نو بلاندے نے، وہ آپ دے مزارے پر انوار تے حاضری واسطے حاضر ہوندے نے۔ تو اسی حوالے نال چند الفاظ تلاوت کیتے۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا اہدنا الصراط المستقیم۔ بندہ قرآن پڑھے تے پھر بھی الفاظ پڑھدا ہے، نماز پڑھے تے پھر بھی الفاظ پڑھے جاندے نے۔ صدقے جاواں امام الانبیاء علیہ السلام دے رب تو کہ خالق کائنات نے پہلے وضو کروایا بندے کولوں، پھر مسجد دے وچ آ گیا اور آ کے کعبے المو کر لیا، نماز دی نیت کر لئی۔ جڑے نے نیت کی تھی نماز دی، اللہ اکبر کہہ کے ہاتھ بننے اور ثنا پڑھی، تعوذ تسمیہ، اور اس تو بعد سورہ فاتحہ۔ سورہ فاتحہ پڑھدیاں بندہ اپنے رب دی بارگاہ چ عرض کردا ہے اہدنا الصراط المستقیم، اے اللہ سانو سیدھے رستے تے چلا۔ بندہ کی آندا ہے اے اللہ مینو سیدھے رستے تے چلا۔ نماز پڑھ رہا ہے تے کڈا عظیم رستہ ہے، پھر کہنا نماز پڑھ رہا ہے بندہ تے بڑا اعلیٰ رستہ ہے، بڑا عظیم رستہ ہے، جدے مقدر چ رب کرے نماز پڑھنا بہت بڑا رب کائنات دا کرم ہے اس بندہ مومن اتے جڑا نماز پڑھدا ہے۔ تے بندہ نماز پڑھ رہا ہے تے نماز پڑھدیاں کہندا ہے اہدنا الصراط المستقیم، اے اللہ مینوں سیدھے رستے تے چلا۔ بھئی نماز پڑھ رہے ہیں، نماز والا رستہ بھی تے سیدھا ہی ہے۔ فرمایا نہیں، گل ہو رہی اہدنا الصراط المستقیم، اے اللہ مینوں سیدھے رستے تے چلا۔ صراط الذین انعمت، یا اللہ رستہ انہاں لوکاں دا جنہاں تے تو انعام کیتا ہے۔ نماز دے دوران بندہ پڑھے اہدنا الصراط المستقیم، یا اللہ مینوں سیدھے رستے تے چلا۔ قرآن پڑھے، قرآن دی ابتدا وچ سورہ فاتحہ ہے، پڑھے تے پڑھدا ہے تے رب دی بارگاہ چ کی عرض کردا ہے اے اللہ مینوں سیدھے رستے تے چلا، تے رستہ انہاں لوکاں دا جنہاں تے تو اپنا انعام کیتا ہے۔ ہن انعام والے کون لوگ نے؟ پتا چلیا کچھ ایسے بھی لوگ ہیں نے کہ جنہ دے نقشہ قدم تے چلیے تے سیدھا رستہ مل جاندہ ہے، رستے تے بندہ چل پیندا ہے۔ اور کچھ ایسے لوگ ہیں نے، وہ کون نے؟ جنہ تے رب نے اپنا انعام کیتا ہے۔ بولو جنہ تے اللہ نے اپنا انعام کیتا ہے، انعام یافتہ لوگ۔ ہن کیویں پتہ لگے گا کہ انعام یافتہ لوگ کون نے؟ اور رب دے قرآن دی بارگاہ اللہ دے قرآن تو پوچھئے۔ رب دے قرآن نے بول کے دسیا کہ محبوب دے غلاموں، وہ لوگ تلاش کرنا چاہتے ہو جنہ تے رب نے انعام کیتا۔ ہاں رب دے مبارک قرآن یہی تلاش کرنا چاہتے ہیں۔ تو مسلمان بھائیو پڑھو اللہ دا قرآن، فرمایا الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔
خالق کائنات اللہ وحدہ لا شریک نے فرمایا انعام یافتہ لوگ وہ لوگ نے، اللہ فرماتا ہے الذین انعم اللہ کریم نے فرمایا وہ لوگ جنہ تے میں انعام کیتا۔ یا اللہ کون نے جنہ تے تو اپنا انعام کیتا ہے؟ فرمایا انہاں وچوں 4 جماعتاں نے جنہ تے میں رب نے انعام فرمایا وے، خالق کائنات نے فرمایا وے اے 4 جماعتاں تے میں رب نے انعام کیتا۔ یا الہ العالمین انہاں وچوں کیڑی جماعت ہے؟ پہلے نمبر تے فرمایا انعم اللہ علیہم من النبیین، فرمایا پہلی جماعت ہے نبیاں دی جماعت، انبیاء دی جماعت۔ یا اللہ تیرے نبیاں تے تیرا انعام، فرمایا ہاں میں اپنے نبیاں تے انعام کیتا ہے۔ یا رب العالمین دوسری جماعت کیڑی؟ فرمایا والصدیقین، دوجی جماعت صدیقاں دی ہے۔ یا الہ العالمین پتہ چلیا سچیاں تے بھی تیرا انعام ہے، صدیق اکبر تے بھی تیرا انعام ہے۔ یا رب العالمین تیسری جماعت فرمایا والشہداء، فرمایا شہیداں تے بھی میں انعام کیتا ہے۔ یا رب العالمین اے وحدہ لا شریک پتہ چل جاوے۔ چوتھی جماعت کیڑی ہے جدے تے تو رب کائنات نے انعام کیتا ہے؟ فرمایا والصالحین، میں اپنے ولیاں تے انعام کیتا ہے، انہاں تے انعام کیتا جنہاں دے سراں تے میں ولایت دا تاج سجایا ہے، جنہ دے سراں تے ولایت دا تاج سجایا وے میں رب نے انہاں تے انعام کیتا ہے۔ یہ عزیزاں گرامی جیڑا بھی رب دا ولی بنیا، اللہ نے جنوں اپنا ولی بنایا، خاص بندہ بنایا، جیڑا رب دے قرب وچ آ گیا، عبادت کر کے آوے، نفل پڑھ کے آوے، چاہے صوم و صلات دا پابند ہو کے آوے۔ عزیزاں گرامی اے رب دی مرضی ہے، چاہے ماں دے شکم وچوں ہی ولی بنا کے پیدا کر دے وے، چاہے تے دنیا تے راضی ہو جاوے، عبادت تے راضی ہو جاوے، ریاضت تے عبادت تو ریاضت کر دے، بندے اتے مہربانی کر دے وے، اللہ انہوں ولایت دا انعام عطا کر دے وے۔ او مسلمان بھائیو اے خالق کائنات دا انعام ہے، اللہ وحدہ لا شریک دا انعام ہے۔ پتہ چلیا جڑے رب دے ولی نے اللہ نے انہاں تے بھی اپنا انعام کیتا ہے، ولیاں تے بھی اللہ اپنا انعام کیتا ہے۔ اللہ دا انعام یافتہ بندیاں وچوں ولیاں اولیاء اللہ دی جماعت بھی ہے جنہ دے انعام ہے تے اللہ آخر تے فرماتا ہے وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا، فرمایا انہاں دا ساتھ بڑا چنگا ہے، انہاں دا دامن پکڑ لو، چھڈیا جے نہ انہاں دا دامن۔ یا اللہ کی وجہ ہے؟ فرمایا انہاں دا دامن تھام لو، نسبت اپنا لو، جے نسبت اپنا لو، جے نسبت اپنا لو گے اے ایڈے لجپال نے دنیا تے کی آخرت وچ بھی کرم فرما دین گے، اے آخرت وچ بھی کرم فرمان گے۔ کیوں؟ انہاں دی عظمت لجپال پریتاں توڑ تے نہیں، لجپال پریتاں، مل کے محبت نہ آواز آئے لجپال پریتاں۔ میں نہیں کہنا قرآن پڑھ کے دیکھ لو وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا، فرمایا انہاں دا دامن تھام لو، انہاں دے ساتھی بن جاؤ۔ یا اللہ ملے گا کی؟ فرمایا انہاں دا ساتھ بڑا آلہ ہے، بڑے آلہ ظرف لوگ نے، انہاں دا ساتھ بڑا چنگا جے لجپال پریت نو توڑ دے نہیں، لجپال پریت، مل کے لجپال پریت، اے لجپال پریت نو توڑ دے نہیں، جدی باں پڑ دے اونو چھوڑ دے نہیں، جدی باں پڑ دے۔
اللہ کرے کسے ولی دے ہاتھ باہیں آ جائے گناہگار دی جدی باں پھڑ دے اونوں چھوڑ دے نہیں نہیں ہوئے جدی باں پھڑ دے اونوں اے در آیا نو خالی موڑ تے نہیں اے دے خیر دیواریوں پا چھڑ دینے اے خیر دیوار مل کے باوا سے بلند پڑھ لو اے خیر دیوار پا چھڑ دے اے خیر دیواریوں عزیزان گرامی پتا چلیا رب دے ولیوں نے جنہ تے اللہ انعام کیتا ہے بولو سبحان اللہ رب دے ولیوں نے جنہ تے رب نے انعام کیتا ہے اسیاں اولیاء اللہ نو تا مننے ہاں اے او لوگ نے جنہ تے اللہ دیاں مہربانیاں جنہ تے رب نے کمال مہربانی فرمائی ہے اے او لوگ نے جنہ تے اللہ دا خاص کرم ہویا ہے رب کائنات نے جنہ تے مہربانی فرمائی عزیزان گرامی جے اللہ اپنے ولی تے مہربان ہوئے او دے تے انعام کرے اپنے ولی تے مہربان ہوئے انعام کرے تے مسلمان بھائیو او دا کی عظمت ہوئے گی کی مقام ہوئے گا میرے لجپال غوث اعظم دا غوث پاک دی کی عظمت ہوئے گی جنہاں نو رب نے ولیاں دا سردار بنایا ہے جنہاں نو اللہ نے ولیاں دا سردار بنایا وے غوث پاک شہنشاہ بغداد دا کی مقام ہوئے گا کی عظمت شان ہوئے گی مسلمان بھائیو اللہ انعام کیتا اپنے ولیاں تے جنہوں اللہ ولیاں دا سردار بناوے جنہوں رب ولیاں دا سردار بناوے او دی عظمت نو لکھاں سلام سرکار غوث پاک پیران پیر دی عظمت نو جنہاں نو سرتاج اولیاء رب نے بنایا ہے جنہاں دا مقام ہی اللہ پاک نے اے مقام بنا چھڑیا وے اے مقام بنا چھڑیا چوں محمد درمیان انبیاء چوں محمد درمیان انبیاء غوث اعظم درمیان اولیاء فرمایا جویں امام الانبیاء نبیاں دے وچ نے میرا نبی نبیاں وچ سجدہ ہے نبیاں وچ میرا نبی پھبدا ہے فرمایا انجی سارے ولیاں وچ غوث پاک پھبدے نے جویں میرے نبی دی شان جے انبیاء جو کوئی نہیں ایویں کل ولیاں وچوں سرکار غوث پاک پیران پیر دی شان دا کوئی نہیں اے مقام شہنشاہ بغداد سیدنا غوث اعظم پیران پیر حضور سیدنا شیخ عبد القادر جیلانی رضی اللہ عنہ دا آپ فرماتے ہیں کہ ایک وقت ایسا آیا ظہر دا ویلا ہے جدوں آپ نے تعلیم حاصل کر لئی قرآن دے حافظ بن گئے درس نظامی پڑھ لیا منطق فلسفہ تمام علوم حاصل کر لے اور ولی ہوندہ ہی ہوئے جاہل ولی نہیں ہوندہ یاد رکھے جے بات یہ میں نہیں کہندہ حضرت سلطان باہو رحمت اللہ علیہ فرمایا ہے فرماتے نے علم باج اے جو کرے فقیری پڑھو علم باج جو کرے فقیری علم باج اے جو کرے سارے مل کے مولا کائنات حیدر قرار دے شہزادے دا کلام ہے محبت نہ لواز ہے علم باج اے جو کرے
جو کرے فقیری کافر مرے دیوانہ ہو فرمایا علم آباد فقیری نہیں ہوتی. تو سرکار غوث پاک شہنشاہ بغداد رضی اللہ عنہ جڑے لے تمام علوم حاصل کر لے، قرآن پڑھ لیا، درس نظامی مکمل، تفسیر قرآن سارا مکمل جڑے لے کر لیا. ان حضور غوث پاک پیران پیر ایک دن آرام کر رہے نے، ظہر دا ویلا آ گیا. میرے نبی امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی دا شہزادہ سیدنا غوث پاک پیران پیر فرما دے نے ظہر دا ویلا ہویا وے، میں آرام پیا کرنا وا، ستا ہویا وا اپنے بستر دے. آپ فرما دے نے میری قسمت دا ستارہ چمک اٹھیا، میں کی ویکھنا وا ودوہا دے چہرے والا محبوب آ گیا وے. میں ویکھیا امام الانبیاء دی زیارت نصیب ہوئی، جڑے ویلے مدینے دے تاجدار امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی نو تکیا، ویکھیا مدینے دا سلطان آیا وے. میں ہاتھ بن کے سلام عرض کرنا وا، اپنے نانا مصطفیٰ دی بارگاہ وچ سلام نیاز پیش کیتا ہے. امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی نے فرمایا، اے میرے بیٹے عبدالقادر جی یا سیدی یا رسول اللہ حکم ہوئے. امام الانبیاء کریم آقا نے فرمایا، پترا تو پڑھ بھی لیا، قرآن بھی پڑھ لے آئی، میری حدیث بھی پڑھ لیا، ہن بیان نہیں کردا لوکاں دے سامنے. ہن کیوں نہیں بیان کردا؟ اٹھا کے دیکھو امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ نے لکھے آوے، اور تفسیر المعانی دے اندر موجود ہے، اور فتاوی حدیثیہ دے اندر موجود ہے. امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی نے فرمایا، اے بیٹا عبدالقادر جی آقا فرمایا تو انہاں نو واز نہیں کردا، قرآن حدیث دا درس نہیں دیندا. آکھیا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سونیا میں اجمیاں اے عربی نے، میری انہاں نو سمجھ نہیں آوندی، سونیا کیویں بیان کراں، کیویں انہاں دے سامنے بیان کراں. امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی نے فرمایا، پترا اے تیری مشکل نبیاں دا سلطان حل کر چھڑدا ہے، اے تیری مشکل امام الانبیاء حل کر دیں دے نے. میرے آقا امام الانبیاء نے فرمایا، اے میرے بیٹا ذرا منہ کھول. جڑے لے منہ کھولیا شہنشاہ بغداد نے، میرے نبی امام الانبیاء نے 1 بار 2 بار 3 4 5 6 7 بار اپنا لواب دہنے اقدس غوث پاک دے منہ وچ رکھیا ہے. میرے نبی دا تھک مبارک لواب دہنے نور حضور غوث پاک دے منہ وچ 7 بار میرے آقا نے رکھیا. تو سرکار غوث پاک پیران پیر نے لواب دہنے اقدس نو اللہ اکبر حلق دی جانب کھچیا، سینے غوثیت دے اندر لے گئے. تے جڑے ویلے تھوڑی دیر ہوئی سرکار غوث پاک فرما دینے اگے نانا آیا سی، ان میرا بابا علی المرتضی آ گیا ہے. ان مولا کائنات آ گئے نے، مولا کائنات تشریف لے آئے نے. فرمایا اٹھ پترا، عرض کیتی بابا جان حکم ہوئے. فرمایا تم واز کیوں نہیں کردا، تقریر کیوں نہیں کردا، انہاں دے سامنے قرآن حدیث کیوں نہیں بیان کردا؟ آکھیا بابا جی میں اجمی ہاں، اے عربی نے، انہاں نو میری سمجھ کدوں آوے گی؟ میرے مولا کائنات حیدر قرار نے فرمایا پترا ذرا منہ کھول. جڑے لے میں منہ کھولیا، مولا کائنات حیدر قرار 1 2 3 4 5 6 بار میرے منہ دے اندر اپنا لواب دہنے اقدس رکھے آوے. جڑے لے 6 بار رکھیا، میں عرض کیتی بابا جان پہلے نانا مصطفیٰ آئے نے، انہاں کرم فرمایا وے، ہن تسی لجپالی کر گئے ہو، تسی لجپالی کر رہے ہو. پر مینوں ایک چیز دی سمجھ نہیں آئی بابا جان، امام الانبیاء نے 7 بار لواب دہنے اقدس میرے منہ چ رکھے آوے تے تسی 6 بار فرمایا. اے بیٹا یاد رکھ لے، او ذات مصطفیٰ دی ذات ہے، میں مرتضیٰ ہاں. کی فرمایا؟ او مصطفیٰ نے تے میں بولو میں مرتضیٰ ہاں. فرمایا او نبی ہے، میں علی ہاں.
فرمایا او نبی ہے میں علیاں، او نبیاں دا سردار ہے، میں ولیاں دا تاجدار ہاں۔ فرمایا پترا یاد رکھ لے ادبن مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا ادبن مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے میں 6 بار اس واسطے تیرے منہ لواب دہن رکھے آوے، 7 بار کیوں نہیں رکھے آ، 6 بار اس واسطے رکھے آئے، اے بھی میرے مصطفیٰ دا ادب ہے۔ قربان جاواں مولا کائنات حیدر قرار دے ادب مصطفیٰ تم۔ فرمایا ادبن مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں 6 بار اس واسطے رکھے آیا تھوک مبارک تیرے منہ لواب دہن کہ اے عبد القادر میرے نبی دا ادب ہے۔ تے غوث پاک کون نے؟ ادھر پہلے نانا آیا ہے، پھر میرے نبی دے کرم دا صدقہ بابا جان آئے نے، پہلے نانا مصطفیٰ آئے پھر بابا آئے، تے کیوں نہ آکھیے نبی نانا علی بابا تے اماں فاطمہ زہرا، نبی نانا علی بابا تے اماں، کوئی زبان چپ نہ رہے، مل کے ذکر کرو، نبی نانا علی بابا تے اماں، نبی نانا علی بابا تے اماں فاطمہ زہرا، ہے اچا سب زمانے تو گرانا غوث اعظم دا، ہے اچا سب زمانے تو گرانا، مل کے ہے اچا سب زمانے تو گرانا، غوث اعظم کا نبی نانا علی بابا اماں فاطمہ زہرا، ہے اچا سب زمانے تو گرانا غوث۔ اللہ اکبر، یہ ہے شان سیدنا غوث اعظم شہنشاہ بغداد رضی اللہ عنہ دا۔ تو پھر آپ فرماتے نے میں سلسلہ درس و تدریس شروع کر لیا۔ سرکار غوث پاک پیران پیر فرماتے نے پھر لوکاں دے سامنے ممبر نبوی تے بیٹھا، پتا چلیا ولی وہ ہوندا ہے جڑا میرے نبی دے ممبر تے بہ کے لوکاں نو دین دسے۔ جاہل ولی نہیں ہوندے، اجہل لوگ جنہاں نو پاکی پلیتی دا پتہ نہ ہوئے۔ ہاں ایک ہے مجذوب لوگ، انہاں تو ہٹ کے جڑے حالتے جذب و مستی وچ ہون، انہاں دا ایک وکھرا رب نے مقام بنایا ہے، وکھری شان بنائی ہے۔ بہر کیف جتنے بھی اولیاء کاملین آئے تمام پہلے علم دین پڑھے آئے، یہ رب دی مرضی ہے، ظاہری طور تے پڑھا دے وے یا باطن دے وچ اللہ پاک علم عطا فرما دے وے۔ حضور سیدنا غوث پاک پیران پیر او ولی کامل نے کہ جنہاں نو اے شان امتیازی حاصل ہے کہ آپ مادر زاد ولی نے، ماں دے پیٹوں پیدا ہوندے ہی رب دے ولی، ایڈا اچا شان اللہ نے عطا فرمایا۔ اور آپ دی ولادت تو پہلا کئی بزرگان دین نے آپ دی ولادت دی خبر دیتی، جنہاں میں جناب حضرت سیدنا جنید بغدادی رضی اللہ عنہ، آپ نے فرمایا کہ وہ ویلا دور نہیں آن والا ہے وقت
جدو بغداد دا لاڑا اس کائنات تے تشریف لے آئے گا۔ اور آپ دی والدہ ماجدہ فرما دیا نے کہ جدو آپ دی ولادت ہوئی ہے نا، آپ دی ولادت ہوئی 1100 بیبیاں جنہاں نو اللہ نے اولاد دینی سی اس ویلے دے اندر، انہاں ساریاں دے گھراں وچ اللہ نے پتر عطا فرمائے نے۔ انہاں چو کوئی ڈاکو نہیں بنیا، کوئی لٹیرا نہیں بنیا، کوئی راہزن نہیں بنیا، غلط کرداری تے کوئی نہیں آیا۔ وہ جننے بھی پیدا ہوئے نے اللہ نے ساریاں نو شان ولایت نال نوازے آئے۔ فرمایا میرا ولی جا رہا ہے، ویکھو غوث پاک پیران پیر دی آمد تے کتنا کرم ہویا اور آپ دی کتنی عظیم کرامت ہے۔ اللہ اکبر۔ حضور سیدنا غوث پاک پیران پیر شہنشاہ بغداد رضی اللہ عنہ، آپ دی بارگاہ دے وچ ایک عیسائی آیا، یمن وچ رہن والا، یمن وچ رہن والا عیسائی آیا تے نا سی ہوندا سنان۔ کی نام ہے؟ سنان نامی عیسائی آیا تے آ کے سرکار غوث پاک پیران پیر خطاب فرما رہے ہیں۔ میں عرض کر رہا خطاب کرنا شروع کیتا ممبر نبوی تے بہ کے تے 1 2 50 100 نہیں، پہلے دن مجمع، دوسرے دن ہور، تیسرے دن ہور، کثرت نال زیادہ ہوتا چلا گیا، 70,000 اور لکھ لکھ تک بندہ حضور سیدنا غوث پاک پیران پیر دی محفل دے وچ بیٹھا ہوندا سی ایک وقت دے اندر۔ تے غوث پاک پیران پیر خطاب ہی نرانی سن سنا دے، آپ نگاہ ولایت دے نال مالا مال بھی فرما دے سن۔ حضور سیدنا غوث پاک پیران پیر شہنشاہ بغداد رضی اللہ عنہ، اور جو میں پہلا بندہ آپ دی گفتگو سن رہا ہے اس طرح آخری بندہ آپ دی گفتگو سندا سی۔ یہ آپ دی ولایت دا مقام ہے۔ تے سرکار غوث پاک پیران پیر خطاب کر دے نے، اللہ دے ولی بھی وچ ہوندے سن، رب دے نبی بھی وچ ہوندے سن۔ جڑی محفل غوث پاک پیران پیر شہنشاہ بغداد رضی اللہ عنہ، جس محفل دے اندر امام الانبیاء دا نواسا، محفل پاک دے اندر خطاب غوث العظم پیران پیر فرما دے سن، اس محفل وچ ولی بھی آندے سن، اللہ دے نبی بھی آندے سن۔ سوچو گے نبی کی لین آندے نے؟ آؤ مسلمانوں، ولی فیض لین آندے نے، نبی فیض دین واسطے آندے سن۔ سرکار غوث پاک پیران پیر شہنشاہ بغداد رضی اللہ عنہ دا مقام ہے، اے عظمت میرے غوث العظم پیران پیر دی۔ مسلمان بھائیو، آپ محفل دے اندر خطاب پہ کر دینے، اپنے نانے دیاں شانہ بیان پہ کر دینے، اپنے نانے دا مقام بیان کر رہے نے۔ ادھر سنان ایک عیسائی جڑا ہے اٹھ کے کھڑا ہو گیا، آکھن لگا حضور اگر اجازت دیو تے میں بولا۔ فرمایا بول۔ کہندا حضور میں سنان میرا نام ہے، یمن وچوں چلے آواں، میں عیسائیاں، سونیا میں عیسائی ساں، کملی والیا عیسائیت دے مذہب دے اتے ساں، اج رات ستا پیاں، سوچنا وا مر جانا ہے، دنیا نو چھڑ جانا ہے، کیوں نہ ہوئے سچے اسلام نو قبول کر لواں، جڑا مصطفیٰ کریم دین سچا لے کے آئے نے، اس دین نو قبول کر کے جاواں، تاکہ قبر بہتر ہو جاوے، میرا حشر بہتر ہو جاوے، اللہ پاک میرے تے مہربانیاں عنایتاں فرما دے وے۔ میرے غوث العظم پیران پیر نے فرمایا بول کی چاہنا ہے؟ کیا حضور میں سوچنا پیا ساں کدے ہاتھ تے بیعت کراں، کدے ہاتھ تے جا کے کلمہ پڑھاں۔ تے حضرت عیسیٰ علیہ السلام تشریف لے آئے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا اے میرا کلمہ پڑھنے والیا، اے مینوں منن والیا، جے آخری نبی دا کلمہ پڑھنا ہی، اسلام وچ داخل ہونا ہی، اور کسے پاسے نہ جا سدھا بغداد دے لاڑے دے قدماں وچ ٹر جا، بغداد شریف چلا جا۔ حضور اتھے کی فرمایا؟ جا حضور عبد القادر جیلانی، شیخ عبد القادر جیلانی دے کول چلا جا۔ اس کائنات دے وچ اس وقت دے وچ اونا دا ہم پلہ کائنات تے ہے ہی کوئی نہیں، اونا دے نال دا زمانے چ متقی کوئی نہیں۔ ایک کون فرما رہے نے جناب عیسیٰ علیہ السلام، اللہ دے نبی عیسیٰ علیہ السلام فرما رہے نے وہ جے کلمہ پڑھنا ہی تے اور کدھر نہ جا غوث پاک دے بوئے تے ٹر جا۔ تے
تے غوث اعظم پیرانے پیر دے آستانے تے چلا جا، کیونکہ انہاں دے نال دا کائنات اس ویلے ولی کوئی نہیں، انہاں دا ہم پلہ، انہاں جہا متقی پرہیزگار اس کائنات تے انہاں تو علاوہ کوئی نہیں ہو۔ تے اللہ اکبر اللہ، انہیں جڑے لے کلمہ پڑھے آئے لجپال غوث پاک پیرانے پیر نے اپنے نانے دا کلمہ پڑھایا انہیں، جدو کلمہ پڑھایا ہے تے کلمہ پڑھ کے وہ بھی آندا ہوئے گا، میرے پیر جیان جے پیر کوئی میرے پیر جیا، آنکھوں شہنشاہ بغداد راضی ہو جان، میرے پیر جیا نہیں جے پیر کوئی تے چارے کوٹا آن نیوائیاں انے میرے پیر نو رب توفیق دیتی، لکھاں سنگتاں توڑ چڑھائیاں نے۔ اللہ اکبر۔ حضور سیدنا غوث پاک پیرانے پیر شہنشاہ بغداد دی بارگاہ دے اندر آ کے اسلام قبول پیا کردا ہے تے نظر ولایت فرمائی آپ نے۔ پہلا عیسائی سی جڑے لے کلمہ پڑھے آئے، اللہ اکبر، میرے مصطفیٰ دا کلمہ پڑھیا، نور ایمان داخل ہویا، ادھر غوث پاک دی نظر پئیے تے نظر دا کمال ہوندا ہے، کچھ نظر لگے تے ککھ نہیں رہندا، کچھ نظر لگ جاوے تے ککھوں لکھ بن جاندا ہے۔ او نظرے بد جڑی لگے تے ککھ نہیں رہندا، تے جڑی نظر ولایت والی نظر ہے، جدوں لگ جاوے شالا ولایت والی نظر لگ جاوے، رب کعبہ دی قسم پانڈا خالی بھی ہوئے تے اللہ بھرپور فرما دیندا ہے، زمانے دا ولی بن گیا۔ حضور غوث پاک پیرانے پیر فرما دین، آپ دے قدمہ وچ 5000 یہودی آئے، حضرت موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھنے والے، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ پڑھنے والے یا موسیٰ رسول اللہ پڑھنے والے، آ کے آپ دے ہتھاں تے ہاتھ رکھ کے انہاں کلمہ پڑھیا۔ آپ ایک جلسے وچ خطاب فرما رہے ہیں، یہودی اٹھ کے کھڑے ہو گیا، آکھیا سونا سانو بھی کلمہ پڑھاؤ، کی آندے نے سانو بھی؟ 5000 یہودیاں دا جلوس جڑا ہے، 1 2 50 100 نہیں، 5000 بندہ اٹھ کے حضور سانو کلمہ پڑھاؤ۔ فرمائے کتھوں آئے ہو؟ کون؟ آکھیا حضور اسی یہودیاں تے یہودیت تو توبہ کر کے اسی اسلام نو قبول کرنا چاہنے ہاں۔ غوث پاک پیرانے پیر نے کلمہ پڑھایا تے میرے غوث العظم پیرانے پیر فرما دینے 1 لاکھ تو زیادہ بندہ ہے جڑا ڈاکو، راہزن، چور، ایسے بندے جنہاں نو میں کلمہ پڑھا کے نور اسلام وچ داخل کیتا ہے، نور اسلام انہاں دے سینیاں وچ داخل فرمایا وے، اپنے نبی دا غلام بنایا، اپنے محبوب دا امتی بنایا وے، تے اللہ نال یاری انہاں دی قائم کر دیتی۔ انہاں نو دسیا ہے کائنات والیو یاد رکھو، رب دے رسول نال یاری لا لو، کائنات دیاں یاریاں جھوٹیاں نے، کائنات دیاں یاریاں اندر فراڈ ہے، رب دے رسول دی یاری ایتھے تے اوتھے کم آن والی ہے۔ اے پوچھو بابے وارث شاہ رحمت اللہ علیہ ترجمہ کرتا، آپ فرماتے نے وہ 5000 دا 5000 یہودی کلمہ پڑھ کے کی آندا پہ آوے، اے ہوئی کہندے ہونے نے الفق یاری سچے رب والی، الف ایک یاری سچے رب والی، تے باقی یاریاں سب فواریاں انے کلمے پاک جیا نہیں جے ورد
ورد کوئی اس اندر حقیقتاں ساریاں نے آکھو کلمے پاک جیا سوکھے لفظ نے کلمے پاک جیا نہیں جے قربان جاواں پیر وارث شاہ ترجمہ کرتا فرمایا کلمے پاک جیا نہیں جے ورد کوئی اس اندر حقیقتاں ساریاں انے غوث پاک جیا نہیں جے پیر کوئی 5000 یہودی کہندا ہے غوث پاک جیا نہیں جے غوث پاک جیا نہیں جے نہیں جے پیر کوئی غوث پاک جیا نہیں جے پیر کوئی تے جس ڈبیاں بیڑیاں تاریاں انے وارث شاہ میاں کر نماز روزہ نہیں تاں اگے مصیبتاں پاریاں نے حضور شہنشاہ بغداد